کربلا دے اندر کائنات والیو میرے امام دے نال گئی ہے اے دنیا والیو جنہیں اپنا اولاد گھر باہر سب کچھ جناب حسین دو غلامی وچ قربان کیتا ہے اوے کربلا دے اندر جناب شہر بانو امام علی مقام دے نال نالے اوے دنیا والیو میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آخری جڑی گفتگو فرمائی ہے ایک اپنی بہن سیدہ زینب دے نال ایک شہر بانو دے نال امام نے گفتگو فرمائی ہے میرے امام نے فرمایا اے زینب خیال رکھی تو حسین دی بہن ہے تو حسن دی بہن ہے زہرا دی بیٹی ہے علی دی شہزادی ہے نی شہر بانو اللہ تینوں استقامت نصیب فرمائے تے زینب تے شہر بانو دے نال امام نے آخری گفتگو فرمائی ہے اے میری بہن زینب تو علی دی شہزادی ہے حسن و حسین دی بہن ہے زہرا دی بیٹی ہے خیال رکھی اسلام نال بغاوت کرن والیاں دے نال حسینیاں دا کدی جوڑ نہیں ہو سکدا میرے امام نے فرمایا زینب میں جا رہا جناب شہر بانو اگے کھڑیاں نہیں اے میرے آقا حسین میں بھی حاضر ہاں فرمایا شہر بانو پردے دا خیال رکھی اپنا پردہ نہیں چھوڑنا اوے دنیا والیو جناب شہر بانو اس مقام دے کیا دیا نہیں آقا حسین میں بڑی خوش قسمت عورت ہوں اور میں ساری عمر امیر المومنین فاروق اعظم دا احسان نہیں اتار سکتی الفاظ سنو ذرا شہر بانو دے میں ساری زندگی فاروق اعظم دا احسان نہیں اتار سکتی اگر فاروق اعظم چاندے اپنے بیٹے نال بھی میرا نکاح کر سکتے سن وہ وقت دا شہزادہ بن کے کھڑا ہو جائے لیکن فاروق اعظم نے آکھیا نا وقت دا شہزادہ میرا پتر عبداللہ نہیں وقت دا شہزادہ تے حسین نہیں میرا نکاح تہاڈے نال کرایا میرے آقا حسین میرے کولوں کوئی غلطی ہو گئی ہووے کوئی خطا ہو گئی ہووے کوئی تقصیر ہو گئی ہووے اے میرے آقا مینوں معاف کری آ جائے اے میرے آقا میرے امام نے فرمایا نی شہر بانو صبر دا دامن نہیں چھڑنا رج کے آج حسین نو ویکھ لے پھر پتہ نہیں تینوں حسین نظر آوے کہ نہ آوے مدینے دے دروازے کھول کے انتظار کر دی رہیں گی شہر بانو اڑی کا لاندی رہیں گی میرا حسین نہیں اے دنیا والیو میرے امام نے فرمایا نی شہر بانو آج رج کے حسین نو ویکھ لے پھر تینوں حسین نظر نہیں آنا حسین اج اللہ دی رضا تے راضی ہو کے جا رہی ہے شہر بانو آندی آقا میں بھی اللہ دی رضا تے راضی ہاں اوے دنیا والیو عرض کر دیے نے آقا صرف ایک گل کرنا چاہنی ہاں امام فرمایا بیان کر اے میرے آقا حسین جنہ دیاں تیاں اجڑ جاندیاں نے ماں پہ آگے دیاں نو لے جاندے نے دی روے ماں پہ سر دے ہون ہائے ساڑی دی کیوں روے آقا ماں پہ آگے لے جاندے نے جے ماں پہ نہ ہون ویر آ جاندے نے ساڑی بہن کیوں روے اے میرے آقا حسین میرے دے ماں پہ بھی کوئی نہیں آقا میرا انویر بھی کوئی نہیں آقا جس عورت ماں پہ نہ ہون میرے بھائی نہ ہون او پترہ دے سرہ دے زندگی بسر کر دی ہے آقا جدا پتر بھی
کربلا وچ شہید ہو جائے اوے عورت کدھر جائے گی لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جاندیاں نے پیکے میں اجڑی نمانی کس پاسے جاواں نارے سورے نارے سورے نارے پیکے میرے امام نے صبر دا دلاسہ دے کے فرمایا شہربانوں صبر کر فقیر نہ نبھائیا فقیر نہ نبھائیا آقا میں کدی کوئی سوال کیتا ہوئے کدی کوئی آرزو کوئی فرمائش کیتی ہوئے کدی کوئی چیز منگی ہوئے میرے امام نے فرمایا شہربانوں میں تے سمجھنا تینوں منگنا آؤندہ ہی کوئی نہیں تو فقیرانہ زندگی گزاری ہے حسین تیرے تے راضی حسین تیرے تے راضی حضرات اے او شہربانوں نے جنہ دا نکاح حضرت فاروق اعظم نے پڑھایا کدے نال حضرت مولا حسین اگر اختلاف ہوندا اے نکاح نہ پڑھاندے دراڑا ہوندیاں ایک دوسرے تو دور ہوندے تے کدی حضرت مولا حسین نو شہزادہ نہ کہہ کے مخاطب کر دے جڑے لوگ اج اختلاف بیان کر رہے ہیں انہاں نو وی حیا کرنا چاہیے او دے متعلق اختلاف بیان کر رہے ہو جنوں پاک نبی نے اسلام دی شان آکھیا ہے اللہ تعالی